الرحمن الرحیم قال اللہ سبحانہ وتعالی فی کتابہ المجید وفرقانہ الحمید حب لی ملکا لا ينبغی لأحد من بعدی صلوات مولا حیات مولا ان دن کی طرح درود پر محمد اچھا میری دی دعا ذوات مقدسہ پر عبادت قبول فرما ڈاکٹر صاحب دی اس حفیظہ پاک سے منظور فرما یہ بچیاں اپنے بھائیاں دی دعا منگا منائیں اللہ ہر بے اولاد کو صاحب اولاد فرما ہر بہن کو اللہ پھرا دے ہر ماں کو آل محمد صدقے اولاد نصیب دے جتنیاں دعائیں انہاں چٹاں تے لکھی کی آئیں ذوات مقدسہ سب دیاں دعائیں کو بچے بچیاں دینی دنیاوی امتحان وچ کامیاب ہو اجازت ہے میں آغاز کر دیں میں بیان سوا لاکھ نبیین اور اسے تعداد اندر ہی اسے تعداد اچھی وسیع ہے یعنی نبی بھی سوا لاکھ وسیع بھی سوا لاکھ معصوم سارن بسم اللہ مگر ہم رتبہ نہیں نبیان دا سردار محمد ہے وسیعان دا سردار تیرے مرشد علی توجہ فرمائیے سارے احباب اچھا سردار الانبیاء آخری اور سید الاوصیاء مولا امیر توجہ بھائی علم دوست آج تو لگ بھگ کم و بیش 17,000 سال پہلے کنعان فلسطین بنو اسرائیل دا اولاد یعقوب چوں ایک نبی گزرے جیڑا اللہ کو اتنا پیار ہے جو قرآن اچ اللہ 17 دفعہ نا چاہ کے ان دا ذکر کیتا تھک کے سنو تو میری پڑھائی تھی گئی 17 دفعہ اللہ اس نبی دا بولو ذکر کیتا ہے اور او سلیمان بن داؤد کل تھوڑا جہا تذکرہ سرکار دا تھی آئی میں چاہنا آج بھی تھوڑا جہا تذکرہ ہو توجہ ہے سارے احباب قرآن سب تو زیادہ ذکر نام نال نوح نبی دے 69 دفعہ کوئی نہیں سننے بیٹھے پورے قرآن نام نال سب تو زیادہ تذکرہ نوح نبی دے 69 دفعہ ڈاکٹر سے میرا دل آدھے جو اللہ نوح دا نام اس واسطے زیادہ قرآن چاہے استعمال کیتے جو نوح زیادہ پڑھدا مہربانی اچھا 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 اللہ سارے بھائی کو صاحب اولاد کرے اچھا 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 منت منی آنے تے مولا انہاں کو بیٹا دیتے اور 2 بیٹے دیتے ہیں اور ایشال چوں پیدل قافلے نال آئے اور 14 علم نال گھننا ہے اور یہ پینگا بھی گھننا ہے اچھا مولا حیات ماشاءاللہ اچھا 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 اور بچان دا آپریشن بھی ڈاکٹر صاحب کی تھے اور انہوں نے علم بھی دیتے ہیں 14 جھولے بھی دیتے ہیں نال نیاز بھی دیتی ہے اچھا چاندی دیاں کڑیاں بھی ہیں
جوات مقدسات پیسے بھی نیاز دے سائیں سارا دے قبول کریں مولا انہاں کو بھائی دے وے سارا کو آباد شاد رہو ماشاءاللہ سارا دی نیاز حاضری یہ پاک ہستیاں قبول فرماویں بسم اللہ جی انا نا خیر کوئی بالکل مقصد یہ ہے نا مقصد یہ ہے کہ لوگ سیراب ہوں من آل محمد علیہ السلام دے کرم چاہے اب ہوں احترام نال کرو شبیہات ہوں گے نا بیٹا مقدسات سارا نے دعائیں قبول کرے بولو سب نعرہ تکبیر نعرہ رسالت ٹائم بچاؤ تو ہی کو نعرہ ملا مار نعرہ حاضری اچھا لطف کی نہیں بھائی بنو اسرائیل دا نبی ہے اسرائیل جناب یعقوب دا نام ہے یعقوب جناب ابراہیم دے پوترے ہیں اسحاق دے پوترے ہیں اسرائیل اسر سریندن بندے کو ایل سریندن اللہ کو بسم اللہ اسرائیل دا معنی نہ سمجھو اللہ دا بندہ بنو اسرائیل جناب یعقوب دی اولاد کو بنو اسرائیل سدا وے 70,000 نبی اللہ بنو اسرائیل چ بھیجے توجہ فرمائیے میری گزارش داؤد بھی بنو اسرائیل چ ہے اور جناب سلیمان بھی انہاں دے بیٹے نبوت دے بعد توجہ بھائی سلیمان نے بارگاہ الہی وچ گزارش کی تھی حب لی ملکن لو ینبغی لأحد من بعد مالک میں کوئی دنیا دی ایسی حکومت عطا کر جیڑی میرے بعد قیامت تک کئی کو نہ نصیب اللہ فرمایا جی میں باقی نبیوں کو موجزے دیتے نا تے کوئی حکومت بطور اجاز دے سا موجزہ آہدے ہی حکومت یعنی بھائی مثال نہ ہوئے مشرق تو مغرب شمال تو جنوب ذرے تو آفتاب تک کیڑی تو ہاتھی تک ہر شے اللہ نبی دے تابع کر دی کوئی نہیں سن دے بیٹے میں کیا پڑھتا کیا جن کیا انس کیا وحوش کیا طیور کیا درند کیا پرند کیا چرند سب سلیمان دے بولو دنیا دے تمام خزینے دفینے ہوائیں فضائیں خلائیں سب کچھ اللہ سلیمان دے جی تابع کر دیتے کتاب دا نام علل الشرائع کو کمت شخصیت جناب شیخ صدوق لکھے 7ویں ہاتھ ممبر تے آکے دنیا والو ساکو پہچانو تا صحیح جیڑا کچھ سلیمان کو لہا اللہ اوہی ساکو دیتا ہے تے جیڑا آدم تو عیسیٰ تک نہ کہیں نبی کو لے نہ کہیں رسول کو لے یہ وہ اقتداری اللہ سارے حوالے توجہ بھائی نہیں جملے دا لطف کی نہ ہے بھائی جنہ اور پریاں نے سلیمان بن داؤد نبی واسطے سونے تے ریشم دا ایک تخت بنائے ایک فرسخ دا ایک فرسخ 3.5 میل دا ہوندے سونے دے تخت دے سنٹر ہے سونے دا ممبر ہے سجے کھبے سینکڑا ہزاراں وزیراں مشیراں نقیباں سفیراں جنہ انساناں دیاں کرسیاں لگ دیاں تلائی تے نکرائی سونے تے چاندی دیاں سیم و زر دیاں کوئی نہیں سن دے بیٹھے جنوں انس نبی دے محتاجن اور 3.5 میل دے تخت تے سلیمان شامیانہ نہیں تنے دے کپڑے دی چھا نہیں بنے دے پرندے اپنے اپنے آشیانے چھوڑ کے
ہوا چ معلق تھی کہ اپنے پر نال پر ملا کے چھاں بنے دے دنیا دے خزانے نبی دی ملکیت اللہ ہوا کو حکم دیتا ہوئے قرآن دی آیت ہے قرآن ممبر تے فسخرنا لہ الریح اللہ دے میں ہوا کو سلیمان دا پابند کرنے بعد سبا سلیمان دا تخت اڑیں دی ہے 24 گھنٹہ سلیمان دا اتنا لمبا چوڑا تخت 2 مہینہ دا راہ عبور کردہ صبح دی نماز شام پڑھ دے ہیں تے پیشیں دی نماز فارسہ پڑھ دے توجہ نہیں فرمائی میری گزارش تے 7 کروڑ روپے سلیمان دا روزانہ کچن دا خرچہ سن دے کوئی نہیں ہو بیٹھے میں کیا پڑھتا بیٹھا 7 کروڑ روپے روزانہ دا خرچہ مہمانہ دا حساب کتاب کوئی نہیں جو دفتر خان تے کتنے آمدن کھاوان اتنی بڑی دیگ ہے جندے وچ 20 اٹھان دا گوشت اکٹھا پکدا تھکے تھکے نعرے ٹھڈی ٹھڈی داد مٹھی مٹھی واہ واہ توجہ ہے اتنی بڑی سلطنت دی مثال نہ پہلے بولو نہ بعد مستود وفاد علم میرے سامنے 7 محرم میں ممبر تے بیٹھا حلال زیادہ جان بوجھ کے پاکیزہ جھاتے غلط بیانی نہیں کر سکتا ہوا بعد سبا جیڑی ہوا سلیمان دا تخت اڑیں دی ہے وہ کو بعد سبا سے دیں بسم اللہ ایک لفظ آکھاں ہوا دیاں 8 قسمیں ہیں کتنیاں 8 ہوا ایک لازب بنتی ونی کائنات ختم لوگ زندہ نہ رہ سن 4 ہمیں رحمت دبائے سن 4 عذاب دبائے سن ناشرات مبشرات مرسلات زاریات یہ رحمت والی ہمائیں حکیم سرسر سموم یہ ساریاں عذاب والی ہمائیں سلیمان دے تخت کو جڑی ہوا اڑیندی ہے باد سبا ہے پتہ ہے باد سبا کتھوں چل دی ہے جتھاں شمال دا کونا تے مشرق دا کونا مل دے اے سامنے چنڈے اتھاں باد سبا دا سوراخ ہے توجہ بھائی اور اے او باد سبا ہے جندے وچ جنت دی خوشبو شامل ہوندی ہے اے صبح دے ٹائم چل دی ہے اور اے او ٹائم ہے اسے جنت دی خوشبو دی وجہ تو جائے مریض کو ساری رات نیندر نہ آوے وہی سمجھ دے گا پچھلے مومنین دا ستواں نہیں نہ داد دین نہ دعا کرن دین کیوں خیریت ہے ہاں سفر تو اڈا ڈھیرے آواز نہیں پہنچ دی قربان تھی سارے جوار دیکھو مل کے نعرہ آج گیٹ تک اجتماع ہے بھائی آخری آدمی گیٹ ڈال بیٹھے توجہ علم دوست اللہ آل محمد مریدان دا اضافہ کرے اور بھائی ادھر تے تو سب کچھ مل گئے نا یہ جنتی خوشبو باد سباش کی میں آ گئی توجہ گزارش کرنا چاہ یوسف نبی کو برادری کو ہوئے سکتے برادری تو مراد رشتہ دار نہیں جیڑی برادری ہوندی ہے سکے برادر تو برادری نا اچھا یوسف زخمی تھی گئے اللہ جبریل کو آکھا جنت جو خوشبو چاہ یوسف دے زخمہ دا علاج کر زخم ٹھیک ہے خوشبو بچ گئی جبریل آکھا جنت جو کٹ گنا ہے بچی کو کڈے کرا اللہ فرمایا جتھا بعد سبا دا سوراخ ہے اتھا ہی رکھ دے بعد سبا توجہ علم دوستا باب سلیمان نبی دا تخت اڑیں دی ہے 24 گھنٹہ ایک رات نہیں ہے 2 مہینہ دا راحت آئے تھی دا صبح دی نماز فلسطین کنان شامات پڑھ دے ہیں تے پیشی دی نماز
فارس ایران آ پڑھ دے ہیں کوئی نہیں میں سن دے بیٹھے میں کیا پڑھ دے بیٹھا توجہ ہے اللہ ہوا کو حکم دیتا جتھا کوئی بندہ کئی گال کرے یا سوچے تو میرے نبی تک پہنچاونی ہے سلیمان دا تخت محو پرواز ہے بنو اسرائیل دے ہک عابد دے نالو آ گزرے عابد جڑے جاہو جلال ڈٹھے شوکت و حشمت ڈٹھی ہے شان و فخار ڈٹھے نبی دا عابدہ دے ماشاءاللہ اتنی بڑی عظیم حکومت ہوا عابدہ پیغام پہنچائے سلیمان حکم دیتا ہے تخت لتا ہے سلیمان ہے جو عابد میری شاہی کو تے عظیم تے وڈاک ہے سلیمان کو قسم اللہ دی وحدانیت دی توجہ اپنی نبوت دی میری شاہی عظیم ہے مگر میں سلیمان پہ آدھا علی ولی اللہ پڑھن والا کوئی مومن ایک سبحان اللہ دی تسبیح خلوص دل نال پڑھے جا اللہ میری شاہی نالوں اس مومن کو ثواب زیادہ عطا کر دیتا توجہ ہے سارے احباب دی غور فرمایا اچھا قرآن منگائے میں ممبر تھے بسم اللہ آج کو تو دکھانا چاہنا کچھ آج کچھ مسائل حل کرنا چاہنا چلو کوئی تا اشرے ایسی مجلس ہوئے ہمیشہ نال رہے جن نال تھوڑے ایمان عقیدے مزید مضبوط ہوں تھوڑے بچے تھوڑے راہ تے قائم رہن تے جڑے بندے کو شک شبے چ ودن انہاں دے شکوک دور تھی توجہ ہے میں ہنے آیا تو کو دکھائے نا گھراں چ بن کے قرآن دکھائے آڈیو ویڈیو کیسٹاں بننی پئیں زندگی بھر حوالے دا میں پوری توجہ آ جاتی ڈاکٹر صاحب ایسی بات جڑی ازل تو قرآن وچ موجود ٹھیک ہے مگر منبر تے او دا ذکر بہت گھٹ ہوئے میرا خیال نہیں ہویا ہوئے تھی نئی نسل کو یاد نہیں ہے پرانے لوگ کرے ہیں 100 فرسخ جناب سلیمان دا لشکر کھڑدا 350 میل 5 فرسخ سلیمان دے صرف گھوڑے کھڑدے ہیں ایدی گھوڑے نال محبت 5 فرسخ سلیمان دے جاگ دے بیٹھو دے ایک لفظ آکھاں چاہ حدیث ہے چاہے جو 5 کم جتنا بڑے تو بڑا آدمی اپنے ہاتھ نال کرے اس دا شان گھٹ دا نہیں وقار بد ہے کیڑے کم بسم اللہ پیو ماں دی خدمت جزاک اللہ بسم اللہ بسم اللہ ماں باپ دی خدمت اولاد کرے نا جتنا بڑے پوتر بنونے ماں باپ دی خدمت نال عزت اضافت ہندے استاد دی عزت بسم اللہ تو جو ہے استاد دی ہاتھ نال خدمت کرنا باعث ثواب ہے مہمان دی ہاتھ نال خدمت کرنا جو ہے مہمان نوازی دی ابتدا کائنات جناب ابراہیم کی تھی اس تو پہلے مہمان نوازی دا رواج دستوری کوئی نہیں لوگاں دے علم چی نہیں تا سرکار کو ابو زیفان صدا ویندے زیف مہمان کو سرندن غور ہے 4 میلہ تک مہمان نہ آویا سلیمان 4 میلہ تک گلیں ہیں مہمان دا ہاتھ نپ کے گھنا میں نہ بلھاویں نہ وط نال کھانا کھاویں نہ ایک ڈیڑے ابراہیم آکے مالک میری مہمان نوازی پسند آئیے اللہ فرمایا جب میرے معیار تے پوری نہیں مہمان نہ آوے 4 میلہ تک گلیں نہ دے وط کھانا کھانا تھوڑا مہمان نوادا اللہ فرمایا جی نہیں اپنے ہتھاں نال مہمان کو کھوے سے وط میرے معیار تے تیری میزبانی پوری توجہ ہے ڈاکٹر صاحب کچھ مہمان نواز میں میزبان ایہو جے ڈٹھے مہمان کو بیٹھا تے بلھاونا چاہ گھر ون کے خیر کر دے ون تے بھج کے مہمان کو لاوے نا بھائی جان اللہ بچا دی دوے نا مہمان پوچھتے کیوں بھائی خیر تہے یار تو ڈر نہیں گھبرا نہیں تے خیر تھی سی انشاءاللہ پچھلے ہفتے اساں گوانڈیاں دا مہمان مارے او ہن بدلے دے انتظار
انہاں بیٹھک دا بوا کھلا ہویا ڈٹھے توجہ ہے بس اللہ تے کو بچا کے دے سی اساں جھلے سوتے کو نہ لگن دے سی یہ جو میزبان کو مہمان بند ہے باپ والدین استاد مہمان اور چوتھا کیڑا کم میں جتنا بڑا آدمی کرے عزت بدی ہے مسجد جھاڑو دے امام بارگاہ دی صفائی کرن بڑے تو بڑا آدمی کرے شان گھٹدا نہیں امام بارگاہ مسجد روشنی کرن نال وقار ودے پنجواں کم دساں وڈے تو بڑا آدمی گھوڑے دی خدمت ہاتھ نال کرے نہیں توجہ فرمائی میری گزارے حدیث ہے معصوم فرمائے گھوڑے دی خدمت کرن نال ذوالجناح نہیں عام گھوڑے دے واسطے حکم ہے آپ دسو جڑا عام گھوڑے دی خدمت کرن نال وڈے تو وڈے بندے دا شان ودے تے جڑا ذوالجناح دی نوکری کرے توجہ ہے سارے احباب دی سلیمان بن داؤد نبی کو گھوڑا نال بڑی محبت 1000 گھوڑا سرکار کو میراث وچ مل رہا اپنے والد تو کوئی نہیں سن دے بخاری شریف کتاب دا نام سنو بولو کیڑے مذہب دی ہے بولو نا یار سارے میٹھے پیارے بھراواں اہل سنت دیئے توجہ بھائی جی جیا بعد کلام باری بخاری قرآن دے بعد بخاری کا نمبر ہے نا اہل سنت بھائیاں دی اس دی ایک شرح تفسیر لکھی گئی ہے تفسیر البخاری باب الجہاد چے حدیث ہے کہ نبی فرمایا الخیر معقود بنواسی الخیل جو اللہ دنیا دیاں چنگائیاں اکٹھیاں کر کے گھوڑے دے متھے نال بن دی تھی کوئی نہیں سن دے بیٹھے جتھاں گھوڑا اتھائیں چنگائیاں جتھاں گھوڑا اتھائیں برکت اور معصوم فرمائے دیں جائیں گھارے چ گھوڑا آونی گھوڑا اپنے رزق دے ضامن بن ویندا ہے تے مالک دے رزق دے وی ضمانت گندا ہے آنکھوں تے ایتھے جملہ آکھاں میں آیت میں حالے پڑھنی ہے تھوڑی دیر ہے توجہ بھائی علم دوست احباب تے سارے حقائق تو پردے ہٹ ویسن مسائل حالتی ویسن ہر جانور ظاہراً مکمل دستے مگر ہر جانور اس کہیں نہ کہیں عضو دی کمی ہے گھوڑے دی تلی کوئی نہیں ہوندی اٹھ دا پتا کوئی نہیں ہوندا مچھی دا پھیپڑا کوئی نہیں ہوندا پھیپڑے دا کیا کام ہے پھیپڑے دی وجہ تو آواز پیدا تھیندی ہے پھیپڑا نہ ہوئے تا آواز کوئی نہ توجہ بھائی مچھلی دی آواز آج تک کہیں نہ سنی شیعہ کو اللہ ایسا امام دیتا ہے علی جیڑا پھیپڑے والے حیوان دی بھی آواز سن دے مچھلی دا پھیپڑا نہیں تے 1000 میلہ تے ضرورت پئی ہے مچھلی کو علی سنے تے مدد کیتی ہے کجا کجا مدد کیتی ہے شیعہ سنی دی تعریف پر کے دیکھ علی دشمن نال جنگ کریں دے پئے دشمن کول والی دشمن دا نیزہ کھسے ہیرے جواہرات نیزے تے لگے ہوئے علی دشمن دا نیزہ ہوائی سٹے دشمن علی علی میرے کام دا نہیں بھی چھوڑا آپ تا استعمال کیتا ہویا نہ میرے کو رہن دیتا نہ آپ نے کو کئی بیکار آواز کیوں سٹے علی فرمائے دیں اللہ دی حجت دا کم بیکار فضول نہیں ہوندا دریائے دجلہ دی تے ہے چمائے علی دی تے ایک مچھی دے تے مگر مچھ حملہ کیتا ہے تھکے تھکے نعرے مٹھی مٹھی رات گلی گلی نگر نگر گلی گلی مل کے نعرہ حاضری توجہ ہے میں نیزہ مگر مشک مارے یعنی جہاں دے پھیپڑے ہی نہیں جہاں دی آواز پیدا ہی نہیں ہوندی
اور جو ہے میری گزارش تھی واہ یا علی واہ یا جی سلیمان کو بسم اللہ گھوڑا نال بڑی محبت ہے ٹھیک ہے بسم اللہ توجہ بھائی جزاک اللہ بسم اللہ گھوڑا نال بڑی محبت ہزار گھوڑا سرکار کو باپ دی طرف میراث وچ ملا ہن اجازت دیو تو قرآن چ ایک حوالہ دکھاواں میں تو کیا دے کلام الہی میں کچھ آ دے ذرا بسم اللہ اور میں کہیں دل آزاری واسطے نہیں ٹھیک ہے طنز تشنیع واسطے نہیں صرف اپنے مذہب کو بچاون واسطے بڑی حیاتی ہوگی بڑی حیاتی چونکہ قانوناً آئیناً ہر آدمی کو مجاز ہے اپنی دفاع دا اپنی ترویج دا بس بھی آزادی حاصل ہے نا پارہ نمبر ہی وے 23 سورت سواد آیت نمبر 32 تے 33 بسم اللہ پارہ کتنا 23 سورت کیڑی سواد آیت نمبر 32 تے 33 پڑھا آیت بسم اللہ جزاک اللہ کس ٹینشن نہیں اپنے واتی سن گنا قرآن تو گھر چ موجود ہے بسم اللہ بسم اللہ الرحمن الرحیم اذ اورد علیہ بالعشی صفنات الجیات فقال انی احببت حب الخیر عن ذکر ربی حتی تغاورت بالحجاب ردوها علی فتافق مسن بسوک والآناو جزاک اللہ بسم اللہ دسا چاہ جو آیت کیا ہے شیعہ سنی دا قرآن جا کے دیکھو دمشق فتح ہوئی ہے سلیمان دے لشکر سلیمان کو کچھ نویں گھوڑے آ دیتے پیشی دی نماز سلیمان پڑھی بیٹھا اجن دیگر دی پڑھنی ہے گھوڑے اتنے پسند ہیں سلیمان کو نویں جو گھوڑا کو دے دھرے کہہ دی گردن تے ہاتھ پھریں دے کہہ دی پیشانی تے ہاتھ پھریں دے گھوڑا دی محبت ہے سلیمان دی نماز قضا تھی گئی ہے دیگر دی کوئی نہیں بھی سنا کوئی نہیں بھی سنا ڈاکٹر صاحب لطفہ سی آج علی تقریر یاد رہا سی میں کو یاد ہے میں کوٹ سلطان ایک زنجیر تے تقریر کی تھی زنجیر دے ماتم دے اج تک لوگ میں کو دعا کرن ہزاراں دی تعداد وچ میں کو لوگ آ کے سکلین تیری تقریر تو متصر ہو کے سخونی ماتم دا آغاز کیتے اور میں ڈاکٹر صاحب کو گزارش کرے سن چند بچاں اظہار بھی کیتے جو خونی ماتم ہی تھا ہونے چاہیے اتنی بڑی عزاداری ہے دامی میری توجہ ہے میری گزارش تے نا بن ویسی ہلکا تو سہی تے کرنے سارا کوئی ڈاکٹر صاحب تے اتنا کر سکتے جو اتنا بڑا انتظام کر دیتا ہے تو سہی تھوڑا جیا تعاون کرو نا نبی معصوم گھوڑاں دی محبت گھوڑاں دے دیکھنے چ ایڈا مصروف ہویا تیگر دی نماز اثر دی نماز قضا تھی گئی میں پوچھا تفاسیر کو لوں جو ایک کیڑے گھوڑے ہیں نہ کہ صحیح عام گھوڑے نہیں جہاد والے گھوڑے ہیں پورے قرآن وچ میں کوئی آیت لکھا جہاد والے گھوڑوں دی محبت دیکھا نہیں نبی نماز قضا کیتی ہے اللہ ناراض تھے ہوئے اللہ فوراً فرشتہ کو آکھا فرشتو چنگے گھوڑا دی محبت ہے میرے نبی دی نماز قضا تے یہ جلدی کرو لتھا ہویا سورج بلاؤ کوئی نہیں پسند آیا پچھلے مجمع کو مجموعہ مجا آئے پسند ہاتھ بلند کر کے ختم قرآن نہ رہا حیدری بسم اللہ اچھا پڑھو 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 پچھی تھال کے بستے نوم لاؤ آزاد داراؤ جب اشتو فرشتہ ہے محمد آل محمد موت شدہ ہے باقی دی موت شدہ ہے سرکار کہنی آل محمد دربار دیکھ منظور شدہ ہے مولا سرکار کہنی آل محمد دی موتیو بنا کرے پاک دربار کلیہ آلہ اعلان کر کے پیاد ہے حسینیت حسینیت جزیدیت
सकलान गल्लू सा बाबा से बुलाई सलवा तवज्जो भाई, कुरान पर हम कौन जालिम हद जो शिया सुन्नी दा कुरान अलह दे। तवज्जो भाई, कुरान एक, खुदा एक, नबी एक, काबा एक, दीन एक, इस्लाम। तवज्जो इल्म दोस्त अहबाब, शिया सुन्नी फिरा कहीं मजहब दे आदमी दे घरों कुरान चा 23 पारा सूरत सुआद 32-33 आयत। सुलेमान नबी जिहाद दे घोड़ों दे देखण दे मुहब्बत च मसरूफ थी गया। असर दी नमाज दी गिरदी कदा थी गई। अल्लाह नाराज नहीं होया। जो घोड़ा को अवलियत दे के मेरी इबादत क्यों छोड़ी गई? अल्लाह के सूरज बुलाओ, चंगा काम कीता। ये जिहाद दे घोड़े दा इतना एहतराम है तवा तुम्हें को कसम है कलाम इलाही दी, करबला तो वड़ा जिहाद ही कोई नहीं खाया। क्या बात है? क्या बात? बस करा या एक रिवायत भाई पढ़ा जुलजना जिहाद दा घोड़े, बल्कि उस जिहाद नाल जुलजना दा ताल्लुक है जे हर नबी दा जिहाद बचाए, जे हर रसूल दी मेहनत बचाइए, जे हर हुज्जत दी बकाए। घोड़े नाल मुहब्बत करना अल्लाह को पसंद न होंदा, अल्लाह नाराज थे होवे। अगर शिया सुन्नी भाई इजाजत दो भाई, ये साडे उत्ते जेड़ा बैन लगा है, डॉक्टर साहब गवाही दे सन के लिए और करोड़ दे अहले सुन्नत तक है बे सब को जाकिर पसंद है। असा तो आप सुनने हैं सब कारी किफायतुल्लाह, असा दुआ कर दे अल्लाह को खुश रखे। उस डीसी होते डीपीओ के सामने आके सबको कोई एतराज नहीं भाई। असा तो इत्तेफाक दे दाई हैं, असा तो इत्तेहाद दे दाई हैं। तवज्जो फरमाइए या नहीं? आंखों तक घोड़े दी छवि मैं तो आपको नबी दे अपने घर दिखाऊं। घोड़े दी छवि पूरी तारीख है। सब तो पहले रसूल दे घर बनी है। अहले सुन्नत दे मुताबिक रसूल दी प्यारी ते लाडली बीवी बनाइए। आयशा बिनते अबी बकर बनाइए। तवज्जो भाई दसा, किताब दा नाम मदारिजुन नबुव्वा, अहले सुन्नत हाइयां दी मुस्तनद किताब। दर्जना बइयां किताबां भी दिखा सकदा। रसूल जंगे हुनैन तू वल्लन आयशा बिनते अबी बकर दे घर आए। नबी दिखे तो एक पासे गुड़ियां पईयन। आयशा एक कहंदियां गुड़ियां मैं दे खिलौने। अच्छा बस ये गुड़ियन आदि नहीं सही विच एक बई चीजें हो देखो। नबी देखें तो ही घोड़ा बनाया, कपड़े दे उदे खम बनाए। ऐसा घोड़े दे खम भी होंगे आदि आम घोड़ा नहीं। सुलेमान बिन दाऊद नबी दा ही घोड़ा हा जिंदे खम भाइन। हाथ बुलंद करके बहु बड़ा नारा हैदरी। तवज्जो है मेरी गुजारिश से। आदि आम घोड़ा नहीं, सुलेमान दा ही घोड़ा हा जेड़ा परवाज करदा हा। मैं उसे दी शबीह बनाइए। चले गए हो, बैठे हो? जी जी जी, सुलेमान दे घोड़े दी शबीह है। दुनिया दी कोई तारीख नहीं दसेंदी। नबी नाराज थे उमन। नबी अपनी बीवी दा फेल पसंद न कीता होवे, बल्कि रसूल मुस्कुरांदे रहे। अच्छा खंबा वाला घोड़ा बनाई और पर्रा वाले घोड़े को जुलजना सदा वेंदे।
کوئی نہیں وہ سن دے بیٹھے عربی جناح کھمبا کو سڑے دن جناح پرا کو سڑے دن ذل جناح پروں والا توجہ ہے تو پھر ثابت ہویا ذل جناح پہلا نبی دے گھر بنے نبی دی بیوی بنائے ہن دسا نبی دیاں بیویاں دی سنت تے عمل کریں دا کون ہے نہ مرائے نارا متا کوئی باروں سن کے نہیں جو علی والے نام علی چاہتے بیٹھتے توجہ ہے راستہ نہیں ویتی دے پہ گھوڑے دی شبی ذل جناح دی شبی ذل جناح دمانے پروں والا گھوڑا بی بی عائشہ جڑے گھوڑے دی شبی بنائیے تو پھر ثابت ہویا پہلا ذل جناح رسول دے گھر بنے رسول دی زندگی اچ بنے رسول دی لالی تے پیاری بیوی بنے اساں گھوڑے دی پوجا نہیں کر دے اساں عبادت اللہ دی کر دے ہیں گھوڑے دی عبادت نہیں گھوڑے دی تعظیم کر دے ہیں توجہ نہیں فرمائی اور گھوڑے دی جانور دی تعظیم چنگا نال منصوب جانور دی تعظیم شیعہ سنی کریں دیں ایک قربانی دے لے گھٹے جی تعظیم نہیں بھی کرتے خدمت کرتے یا نہیں کیوں اسماعیل دے دمبے نال منصوب اسماعیل نال منصوب اساں گھوڑے دی عبادت نہیں کردے پوجا عبادت اللہ دی کردے ہیں نسبت دی وجہ تو گھوڑے دی تعظیم کردے ہیں جو شاعر اللہ شامل ہے نا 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 اگر اساں گھوڑے دی پوجا کروں ہاں تو گھوڑے دی پیشانی تے کریں خون نہ لاؤں گا گھوڑے دی زینت کریں پگ نہ رکھوں گا بولو بولو گھوڑے تے خون آلودہ چادر نہ پاؤں گا گھوڑے تے جنگی ہتھیار نہ نصب کروں گا پگ رکھ دے ہیں گھوڑے دا متھا رنگین کریں دے ہیں سارے جنگی ہتھیار رکھ دے ہیں جو گھوڑے کو دیکھ کے حسین یاد آ ذل جناح دا مقصد ہی حسین یاد نہیں مامنے توجہ نہیں فرمائی میری کو یاد تعظیم کر دے ہیں جو ذل جناح جی وفا کہیں گے آفرین بھائی آل محمد علیہ السلام ذل جناح دی تعظیم دی توفیق دے خدا دی قسم ہے جائیں گھر ذل جناح آ گئے وہ گھر ہر قسمی تکلیف تو محفوظ ہو غور ہے ان کو اختلاف جھگڑا رہ گیا شیعہ سنی ہے بولو تو صحیح پجر نبی دے پیارے حرم چا بنایا ذل جناح دی شبیہ سارے جھگڑے ختم ہو گئے سارے رولے ختم ہو گئے شیعہ سنی رل کے نواز رسول دے شکریہ ادا کر آمن والے ایام جڑے بچ گئے غنیمت سمجھو میدان قیامت رسول پوچھے جا کلمہ جو میرا پڑھدا ہے میرے حسین نل چوکی محبت ہے کیا جاتا ست محرم میں کل شام دا سیدن دا پانی بن لے یہ پہلے خیمہ چڑھاؤ ختم ہو گئے شاباش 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 بسم اللہ میں ہزار دفعہ میں کوشش کرائے میں آدھا انہاں دے ہاڑنچ نویں کپڑا تو پرہیز کرائے مستورات کو میں آج زیورہ کو پرہیز کرو پرانے کپڑے پہنچا کوشش کرو زیادہ خوشی والا لباس نہ ہوئے زیادہ مزیدار کھانا کو پرہیز کرو ایو جی تصویر بناؤ جو تو کو دیکھ کے غیر سمجھ بنے انہاں دے ہاڑا چ انہاں دا نقصان تھے اور قرآن دی قسم ہے اساں سارے مسلمان ہیں نبی دا کلمہ پڑھ دے ہیں محرم میں صرف سادہ نقصان نہیں جندا کلمہ پڑھ دے ہیں اسے محمد دا نقصان ہے محمد دا گھر امت اجاڑ دیتے شاباش بھائی شاباش دہویں دا نہیں ہے حسین خیمہ دے باہرو کھڑن لفظاں تے غور کرائے منتا والیاں ساریاں ماما بیٹیاں آندیاں رہنیاں
یہ سلسلہ جاری رہندے مراداں والاں دیاں مراداں پوریاں تھینیاں 10ویں ڈری خیمہ دے باہروں ہی کلے کھڑن جو ایک پاس دھیمی جائی آواز آئی چاچا یتیم دا سلام یتیم دا سلام حسین دیکھیں تو حسن دی نشانی ہے نام قاسم 14.5 سال عمر برداشت کرے سو فکر آنکھاں یا آنکھاں چاہ بیوہ ماں دا پور ہے جی ہاں یعنی بیوگی دے وچ ان قاسم کو پیار نہ پالے جو قاسم کو کدیں ماں یتیمی دا احساس نہیں تھی ملے قرآن دی قسم ایتا بیوہ ماں کو پوچھنا پتر کی میں پلیں دی جی بے سہارا آسرا ہومن دے بعد کہ دے دکھا تکلیفاں جگراتاں چا اولاد کو جوان کر سامنے آ کھڑے لال کیا چاہنے قاسم پہلے ہاتھ بدھے تے دو لفظ آکھے 3 لفظ آکھے پہلا لفظ آکھے چاچا میں یتیم ہاں دوجا لفظ آکھے چاچا میری ماں بیوہ ہے یتیمہ تے بیوہ دا سوائے اللہ دے بیوہ کوئی نہیں ہوندہ میرے لال جھکیاں کرنے کیوں کرنے خیریت ہے چاچا دین چڑھے میں ہر کہنی منتاں کرن لگا کوئی میری مدد نہیں کردا میں پھپھی کول وینا پھپھی چپ کر ویندی ہے ماں کول وینا ماں منہ مڑیندی ہے چاہ عباس کول وینا جو میری سفارش کر عباس زمین دو دیکھ کے رومن لگ ویندے اکبر کول وینا اکبری میری مدد نہیں کردا فرماتے قاسم چاہدا کی ہی ادبی کچھ نہ چاہندا اذن الموت شاباش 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 یہ تڑیارے رومن دے کیا خاص اذن الموت موت دی اجازت قاسم آکے نا موت دی اجازت سر پیروں تک حسین بھتریجے کو ڈٹھے فرمانے اللہ تمشے برجلے کا الى الموت انت علامت من اخی تو میرے بھرا دی نشانی ہے تو موت نہ مان قاسم میں کو جڑے حسن بھرا دی موج ڈاڈھی تھی نہیں ہے نا میں تیرا چہرہ دے دھاں میری حسن دی زیارت تھی وینتی ہے قاسم یہ جواب سن کے تے روندہ واللہ ماں دے خیمت قدم رکھت بی بی مسلح چھوڑ کے لہجہ بدل کیا کہ قاسم میں تا تیری لاش تے وال کھولن دی تیاری کرنی پڑی تو جیندہ خیمے والا ہے ہاتھ بن کے آدھے اممہ یتیم دی اپنی قسمت میدان چاچا نہیں ونجان دیندہ خیمے تُسا نہیں وی آوان دیندے میں کو ڈس ہوتا صحیح یتیم کہندہ کچھ لگ دے واہ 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 جیڑے لے میں چاچے کول گیا میری سفارش ہی کوئی نہیں کردہ چاچا آدھے تو میرے مسموم پھرا دی نشانی ہے اممہ میری اپنی قسمت یتیم کن وننے بیوی دی آتے کوئی اجازت میں کن دیں دیا ہائے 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 14 سال تے کچھ ماہ دے یتیم پتر کو قاسم دی ماں نال لائے حسین دے ٹر جو لی حسین جڑے لے بیوہ بھر جائی کو پتر نال آندہ ڈٹھے نا 3 دفعہ بیٹھے گی ابا سامنے دیکھنا میری بیوہ بھر جائی میری غربت جلدی کر کرسی گھنا میری موسنہ بھر جائی پہ آندی ہے میری او بھر جائی پہ آندی ہے جے میری بہنی نہ رل کے میرے مسموم بھرا دے میت چو تیر کر دے واہ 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 جوانی امانے جوانی امانے جوانی امانے توڑے جوان قاسم دے سیران دے صدقہ سیرے پامن امن نال سیرے نبھامن ہنڈامن خوشیاں ہنڈاؤ شالا قسمت قاسم دی بیوہ ماں دی سامنے آئیے حسین کرسیاں تے بہن نہیں آئی ہونی کہ لفظ قاسم خان بڑا باریک جے کو سمجھ آئی زندگی دا سامان غم تھی پوری توجہ عزاداروں نے حسین یہ دی حسین میں کرسیاں تے بہن نہیں آئی تیری بیوہ بھر جائیاں تیری بھینی نہ رل کے تیرے بھرا دے میت چو تیر کٹھے ہیں حسین میرے مان تا اوہ ہیں جڑے مگ گئے بیوہ تھی گئی ہیں نا جدن دی توڑے گھر رہی ہیں کچھ منگا نہیں بھر جائیے اممہ
بیا دیے میرے زندگی دا آج پہلا سوال ہے اور جائی کیا منگنا چاہتا یتیم پتر دو دیکھ کیا دیے قاسم وستے موت دی جائے صبح دے جو دی چڑھے میرے یتیم کہیں ملے کہیں خانہ چھوڑیں گا کہیں ملے کہیں خانہ چھوڑیں گا کہیں لے عباس کو آدھے تو سفارش کر کہیں ملے اکبر کو آدھے تو سفارش کر کہیں ملے وڈی بھپت کو آدھے تو سفارش کر شاباش شاباش لہرن مصائب دیاں ایمیں حق کے غریبان نظام میں کھرلا منتا موت دی اجازت برداشت کرے سو رب دی قسم ہے قاسم دی اجازت دا نام ہے نا حسین فرمائے اچھا جلدی کرو حسن دی پوشاک دیو یہ لے دا 11 سالہ بعد حسین مسموم بھرا دی پوشاک ڈٹی ہے نا فرمائے نبا سرا حوصلہ کر میں کو رج کے بھرا دے کپڑے دیکھ کہیں ملے بھرا دی کمیز دے حسین بوسے گندے کہیں ملے بھرا دے امامے دے حسین بوسے گندے اچھا کیڑے رنگج پوائے حسن دے کپڑے قاسم کو دسنا چاہ میت دا کفن تا دے دیو قاسم او مظلوم ہے یہ زندہ کو حسین کفن آئے زندہ کو حسین کفن پوائے قاسم مستوران دا سلام کیتے خیمہ دے درتے حسین آدھن قاسم میرے گالچ بائیں پا میں تیرے گالچ بائیں پا میں کو موہ چمانڈے میں تے کو ویدہ کر دا چاچے بھتریجے جڑا ہک روجے کو ہاں نہ لا کے ملیں نا میں کو رب دی قسم 5 منٹاں دے بعد ای ہوڑیا منظر ہا کربلا دی زمین ہلدی پئی کیڑا منظر ہا حسین کو ان بھرا حسن یاد آئے تے قاسم دی محبت جوش مارے تاریخہ دیئے ہک پاسے حسین جان گئے دوجے پاسے قاسم جان گئے پھر سر تے ماتم کر کے دی علی دی دی جلدی یا بھرائی مر گئی یتیم بھتریجے مر گئی شاباش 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 جی نوکر ہاتھ کیوں بندے ہو رومر دی وجہ پوچھ دے زمانہ شیعہ روندے کیوں ان رومر تے اعتراض نہ کر نقصان دے کربلا دا نبی دا نقصان دے امت کیا کیتے کربلا دیو خونی جنگے جندے وچ امت ترائے بنرے کٹھے نکے دی حالانکہ سیرہ پہندہ کئی خاندان دائی ہوئے دشمنی ہوئے سیرہ اللہ لوگ آدھنی دے سیرہ دا حیاء کرو امت دہمی دے دی ترائے بنرے کٹھن ایک سعید دوجہ وحب تریجہ حسن دا یتیم قاسم مگر شیعہ سنیو ایک فرق ہی وے سعید 17 دیہاں دا بن رہا وحب 13 دیہاں دا بن رہا حسن دا یتیم ایک رات دا بن رہا اجاں ہتھاں تے میندی دے نشان موجود ہیں امت ایو دیا استقبال کیتے جو آج تک شیعہ روندے وزے شاباش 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 واہ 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 میدان آئے حسین دے یتیم بھتیجا برداشت کرے سو قاسم خان 4 ایہو جے شہیدن جنہاں تے امت پتھران دی بارش کی تھی ہائے ہائے بہادری دی وجہ جو شجاعت دیکھ کے ڈر گئی ہے نیاسن سے امت پرے پرے کھڑ کے پتھران دیاں جھولیاں بھر کے نا انہاں 4 شہیدہ تے پتھران دا مین وسائے پہلا شہید جندو تے امت پتھر وسائے عابد شاکری حسین دا صحابی دوجہ جناب حرے دہمی دے حسین دے قدم چمکیا کہ مولا میں کوئی وقت نہیں بھولدا جدا میں تھوڑے گھوڑے دی واگ نہ پیاں علی دی جنگل وچ قسمت دا وین کیتا میں سمجھے سا علی دیاں تڈا راضی ہو سے جدا ہر کہیں تو پہلے میری لاش حاصل شاباش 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 کیا بات ہے تمہاری محبت آج رنگی بکھرن پاک ذکر دے سوائیں غم دے دنیا میں کوئی غم نہ دے تریجہ خود خاتون دا چن حسین
ہندو تے امت پتھراں دا مینہ وسائے میدان کا. چوتھا حسن دے یتیم قاسم. یہ جی جنگ کی تھی امت میدان چھوڑ کے دور ہٹ گئی. پتھراں دیاں جھولیاں چبھریاں نے. ممبر دی قسم میں آدھا قاسم ای بن رہا دنیا کی تھائیں تو بن رہے کو دیکھیں سیرا لے تے لوگ پھول سٹیں دن. میں آدھا امت سیرا آلہ سمجھ کے پھولوں دیاں جھولیاں چبھریاں نے کوئی سجو پھول سٹیں دن. شاباش شاباش شاباش. منت کریں نا قاسم دے سیران دا صدقہ تیرے جوان سیرے دیکھیں پتران دیاں خوشیاں نصیب ہولی. مگر منت کریں نا جڑا کہیں جوان کو سیرہ بننے ذاکر کو سڑا جگہ لوگاں کو آکھا کر 5 منٹ مٹی تے وائے ونجو ذاکر قاسم دے سیرے دا مضمون پڑھنا چاہتا ہے. تاں ڈوڑا پڑھدا پیاں گانے بن دے سیرے پہندے شالا مرن نہ پتر. حسن دے یتیم دا سیرے حسن دے یت بن رہے دا مضمون ہے نا بن رہے. آلہ پیاں گانے بن دے سیرے پہندے شالا مرن نہ پتر کہیں دے. بسم اللہ بسم اللہ بسم اللہ کر. بھلا ہوئے جڑے سیرے گھننا ہیں جڑے گانے گھننا ہیں توڑے سیرہ آلے توڑے گانا آلے شالا کوئی دنیا میں دکھ نہ دے گا. خوش نصیب نماں جڑے پتران دے سیرے دے دیا آلہ بیا گانے بن دے سیرے پہلے شالا مرن نہ پتر کہیں دے انہ وٹ جیون یوں پیوں مانا جینا پتر مرنے پرنی دے. جی واہ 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 واہ. گانے بن دے سہرے پہلے شالا مرن نہ پتر. کرلاؤ جی یہ لفظ کا اللہ دی قسم نبیاں گانے بن لے سہرے پہلے میں سیرے آ گئے. کوئی وجہ حسرت ہے قاسم دی بیوہ ماں دی جو ہر پاسو سہرے آنے پہ جوانا مستورہ دج قاسم دی ماں پتر دے سہرے دیکھر آئی بیٹھی آدھی بیٹھی کوڑ سلطان دے ماتمی ہو تو دا پتران دے کوئی غم نہ دیکھو تو دا مدہ دے بازی میرے بچڑے دے سہرے نہیں بھلائے. آدھا بیا گانے بن دے سہرے پہنے شالا مرین نہ پتر کہیں دے انہ وٹ جیون یوں پیوں مانا جینا پتر مرنے پرنی دے. آلہ بیا ہر کہہ دی لیکن نبھوے لیے نہیں نبھو دے جھٹ بھے نیندے جڑیاں پلو بن دیا نے. واہ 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 واہ. جی آدھا بیا گانے بن لے سیرے پہلے شالا مرین نہ پتر کہیں دے انہ وٹ جیون یوں پیوں ماں. ہزار دو ہائیو گانے بن دے سہرے پہلے شالا مرین نہ پتر کہیں دے پتہ نہیں آسمان جٹھا کیوں نہ زمین ختم کیوں نہ تھئی. رب دی قسم ہے جڑا قاسم ذیل چھوڑیے میں آدھا ذیل دے آئی تا قاسم آئی جڑا لتھے تا تقسیم ہو گئے. خیمہ دے پادے منہ کر گیا دے یتیم نواز یتیم سمجھ کے ہر لاش یتیم تے آوان ہے ویواس تماری چادر دا میں کو آکے آپ لہاوان
ون ہن جڑے سید بیٹھے ہو توجہ کرائے حسین ہی میں ہے جی میں چھک دو پانی عادل قاسم ہر کوئی آپ لائے گئے تو کیوں آدھے جو میں کو لہا قاسم آدھے میری مجبوری بن گئی ہے حسین آدھے کیڑی مجبوری قاسم آدھے میرے پھنس گئے پیر رکاب جی جی قاسم آدھے میرے پھنس گئے پیر قاسم آدھے میرے پھنس گئے پیر مرحبا مرحبا جی یتیم نواز یتیم سمجھ کے ہن لاش یتیم تے آون حسین آدم جی جی یہ لفظ آتا جوانے جوانے آدھے سکلین یہ لفظ سنا مصرع سنا قاسم آدھے میرے پھنس گئے پیر رکاب وجے میرے پھنس گئے پیر پوچھو سکلین بنری لاش تے آئیے یا کوئی نہ جی جی جوانی ہماری جوانی ہماری قاسم آدھے میرے پھنس گئے پیر قاسم آدھے میرے پھنس گئے پیر پوچھو سکلین بنری آئیے یا کوئی نہ رب دی قسم بنری کو مستورہ سہارا دے گے گھنائیں قیامت منظر بنری کہوے سجو والا دیئے کہوے کھبو آلیہ سینہ دیئے تواف کیوں کریں دیئے آدھے پپی امہ میں دے دیا دے کل سران دی کہری ہے پپا دی کہری ہے آوازان دے قاسم دی نہ سران دی دے پتہ لگ دے جی جی بابا سوائی غم دے دنیا دا کوئی غم نہ دے جی جی حوصلے نال جی ہزار بڑی مقبول مجلس ہے آدھیے دے دیاں سران دی کھیڑی ہے پوان دی کھیڑی ہے رب دی قسم ہر شہید سران دی پوان دی دا پتہ لگ دائے قاسم او مظلوم ہے جن دی سران دی پوان دی دا پتہ نہ لگ دا او جوانو ویلے کربلا دی نگری ہلی ہے جن بنری گنڈ کھولی ہے دہی کم کی دے کیڑا کم کی دے ہر بی بی دا متھا زمین تے آ لگے قاسم بنری قاسم دے خون دا بک جبر رہے کہ ویلے سر دے لے دیئے آدھیا قاسم دے خون دی مین دی پہی لے دیا پرانے کچی دے ذاکر وین پڑھ دے ہیں بنری وین شروع کی دے رو کیا دیئے آنکھیں بنری دلی افاگار ہائے میڈا سہریہ والا ایک دفعہ سہرے دیواتی دیارت کر کے جی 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 حوصلے نال جوانو حوصلے نال آنکھیں بنری دل افغار ہائے میرا سہریاں والا بیٹھی روندیاں زارو زار ہائے میرا سہریاں والا یہ دیوین کی دب کاشم دے ٹکڑے طرفن لگن آدھیے جے آج ہونا وطا مدینہ تیری جوڑا پاک مزار ہائے میرا سہریاں والا جی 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 آج ہونا وطا مدینہ جی اجازت دیو ایک بہن دی اجازت دیو اگلا بہن کی دال حسین زمین تے جھڑ گئے آدھے کل ہوسا شام تیار رائے میرا سہریاں والا ون دے سا میں نروا رائے میرا سہریاں والا ماتم حسین ماتم جی کل ہو سا شام تیار رہے میرا سہریاں والا آنکھوں ہے قاسم تیری بیوہ ماں دی قسمات ماں تیرے سیر رج کے نہ نٹھے تیریاں بھیڑی تیریاں رج کے خوشیاں
نہ ڈٹھیا آدھی کل ہو سا شام تیار رہا ہے میرا سحریاں والا کل ہو سا شام تیار رہا ہے میرا سحریاں والا کل ہو سا شام تیار رہا ہے میرا سحریاں والا ونڈے سا میں نروا رہا ہے میرا سحریاں والا